اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور.
کسے نو چھوڑ دیے چن چن کلیاں دوڑ دیے نہیں موت کسے نو چھوڑ دیے چن چن کلیاں توڑ دیے مکھ پیاریاں ولوں موڑ دیے پڑھو لا الہ الا اللہ رکھ یاد کفن دیا بندانو اور رکھ یاد کفن دیا بندانو رکھ یاد کفن دیا بندانو رکھ یاد قبر دیا کندانو چھڈ جانا زن فرزندانو پڑھو لا الہ الا اللہ صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے او رحمان او داتا او گنج بخش غریب نواز لاجپال کہ جن نے آسمان نو بغیر تھما تو ٹکایا اور سمندر دیاں لہراں دے زمین دے سینے نو بچھایا زمین دی خوبصورتی واسطے اللہ رب العالمین نے انسان بنائے حیوان بنائے ندی نالیاں بنائیاں دریا بنائے سمندر بنائے لا تعداد مخلوقات بنائیاں حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہاں سرور دونوں مقام آمنہ دے لال مکہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے دوستو بزرگوں اور گھر کے اندر بیٹھ کے سنن والی میری روحانی ماں اور بہنوں اللہ رب العالمین دا بڑا ہی بے حد شکر ہے کہ جس خالق و مالک نے گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر وچ جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ کو دعا کرو اللہ ساڈے ساریاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور ساڈے واسطے ذریعہ نجات بنائے دوستو بزرگوں آج دا 2 ستمبر 2022 دا خطبہ جمعہ دے اندر یہ جیڑی میں آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے رب دے قرآن دا 4تھا سپارہ سورہ دا نام سورہ آل عمران جن دی 185 نمبر آیت ہے اس دے اندر اللہ رب العالمین نے دنیا کائنات دے زندگی بسر کرنے والے لوگانوں اعلان کیتا ہے مخاطب کیتا ہے فرمایا ہے دنیا کائنات دے زندگی بسر کرنے والے لوگوں کل نفس ذائقۃ الموت ہر انسان نے ہر جاندار نے موت کا پیالہ پینا ہی پینا ہے کیونکہ موت ایک ایسا اللہ رب العالمین دا حکم ہے اللہ دے قرآن دا اٹل فیصلہ ہے کہ بابا جی آدم تو لگ کے آج دے دن تک کنے لوگ آئے 1,24,000 انبیاء آئے سارے نے موت کا پیالہ پیتا
اس تو بعد صحابہ اکرام آئے، تبع تابعین آئے، آمہ اکرام آئے، امام آئے، محدث آئے، جناب خطبہ آئے، جنہوں نے اس موت دے پیالے نو قبول کیتا ہے، اور سیاڈے اور میرے واسطے حکم ہے کہ موت کسے دی حیا نہیں کر دی، اے موت ہر انسان نو آ کے رہنی ہے، اے موت دا کسے نو علم نہیں کہ کسے بھی موت دے انسان دی موت واقعہ ہو جائے۔ بعض اوقات اس طرح ہوندا ہے کہ انسان لوگ اپنے گھراں دے اندروں خوشحالی دے نال نکلدے نے، چند منٹاں بعد پتہ چلدا ہے فلاں بندہ فوت ہو گیا، جی اس بندے نو کی ہویا سی؟ حضرت جی کچھ بھی نہیں، حالے ہوں چنگا بھلا گھروں باہر نکلے ہے، کم واسطے گیا ہے۔ اللہ دی قسم اے موت کسے نو اے نہیں ویندی کہ اے بندہ بیمار ہے، اے بندہ تندرست ہے، اس بندے دی حالے ان دی اولاد نو ضرورت ہے یا نہیں، اے موت نے اے نہیں ویکھنا اس بابے نو، اس بزرگ نو میں جناب بڑھاپے دے اندر اولاد دیتی تے ان دی اولاد نو اس بزرگ دی ضرورت ہے یا اس اولاد نو اس باپ دی ضرورت ہے۔ موت اے نہیں ویندی کہ جناب کسے نو جس موت دے جس وقت انسان دی موت لکھی ہے اس وقت اس موت نے آگے ہی رہنا ہے، کیونکہ رب دے قرآن دا اٹل فیصلہ ہے، کیونکہ تسی اور میں اپنے ہتھاں دے نال جناب اپنیاں اکھاں دے نال کنے جنازے ویکھے، ہتھاں دے نال کنے جنازے دفنا کیا ہے، کنیاں میتاں نو جناب لادی اتار دیتا گیا۔ اے ساڈے واسطے جناب لمحہ فکری ہے کہ جس وقت اسی اپنے نو دفنا کے آنے ہم تے سانو دس دینے کہ میں ہوں اس دنیا تے واپس آنا نہیں، ہوں تسی میرے کول اس بستی دے اندر آنے جتے انسان ایک باری چلا یا دوبارہ قیامت تک واپس آ سکتا نہیں آ سکتا، کیونکہ رب دے قرآن نے فیصلہ کیتا ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اے انسان تو دنیا دی عیش و عشرت دے اندر آ کے اپنے خالق و مالک نو بھول گیا، اپنے مالک دیاں جناب حداں نو پارا پارا کرن لگ پیا۔ اج جناب دنیا دی عیش و عشرت رب نے تینوں عطا کر دیتی ہے، اے جناب دنیا دی عیش و عشرت دے اندر آ کے تو اپنے خالق دے مالک نو بھول گیا۔ اے موت جناب ہر وقت ہر انسان نو آ کے رہنی ہے، کوئی ایسا انسان نہیں کہ جڑا کہے مینوں اس دنیا تے موت نے نہیں آنا، اے موت ہر انسان نو آ کے رہے گی، کیونکہ رب دے قرآن دا اٹل فیصلہ ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر انسان نے ہر جاندار نے موت دا پیالہ پینا ہی پینا ہے۔ آپ اپنی جناب زندگی دے اندر پیشہ نو نظرہ دے دوڑاؤ، جناب ساڑھے نال کھیلن والے ساڑھے کئی دوست دے یار اس دنیا دے نظر نہیں آ رہا ہے، اے جناب ساڑھے نال زندگیاں بسر کرنے والے ساڑھے نانے دادے اس دنیا دے نظر نہیں آ رہا ہے، ساڑھے باو اجداد اس
دنیا دے نظر نہیں آ رہا ہے. ساڈے کئی رشتے دار اس دنیا تو جا چکے نے جنہاں نے موت دے پیالے نو پی لیا. تے کسی اہل دل نے بڑا پیارا ترجمہ کیتا, اے جناب موت ہر انسان نو آ گئی رہنی ہے, اے موت کسے دی حیا نہیں کر دی. فرمایا جا ویکھ قبر دی وادی نو آوادیاں دی بربادی نو, او جا ویکھ قبر دی وادی نو آوادیاں دی بربادی نو. او جناب چھڈ دنیا دے غم شادی نو, پڑھو لا الہ الا اللہ. حضرات موت کسے دا خیال نہیں کر دی. اے موت نے اے نہیں ویکھنا کہ اس مسجد والیاں نو اس خطیب دی ضرورت ہے یا نہیں ہے. جس وقت رب دے قرآن دا فیصلہ موت آ جانی ہے اس وقت موت آ کے رہنی ہے. اس موت نے اے نہیں ویکھنا کہ جناب اندے والدین نو اس بچے دی ضرورت ہے یا نہیں ہے. اے جناب دنیا دے حالے باپ بڑھاپے دے اندر پہنچ گیا ہے, باپ بڑھا ہو گیا ہے, اولاد جوان ہوندی جا رہی ہے, اندے بیٹے گبرو نوجوان بن گئے نے. اے جناب بڑھا باپ اپنے جناب جوان بیٹیاں دی کب اپنے جوان بیٹیاں دی میت نو گندا دے رہا ہے. اللہ اکبر اللہ. اے جناب بڑھا باپ اپنے جوان بیٹیاں نو اپنے ہتھاں دے نال دفنا کے آ رہا ہے, نالے کہندا او بیٹا اے میرے بیٹے اے واریاں تے میریاں سی پر اج تو دنیا فانی نو چھڈ کے جا رہا ہے. اے میرے بیٹے اج اس دنیا تو جان دیاں واریاں میریاں سی. جس وقت تسی دنیا تے آندے جے دنیا تے آن دی ترتیب اس دنیا تے موجود ہے. پہلے جناب پردادا آندا ہے, پھر اس دنیا تے دادا آندا ہے, پھر اس تو بعد باپ آندا ہے, پھر اوندا بیٹا آندا ہے, پھر اگوں جناب اوندا بیٹا آندا ہے. اے جناب ترتیب ہوئے ترتیب اس دنیا تے لوگ آ رہے نے. پر جس وقت دنیا تو جانا ہے تے کسے دی کوئی ترتیب کوئی نہیں. جناب کتے پوترا پہلے جا رہے آئے, کتے جناب دوترا پہلے جا رہے ہیں, کتے جناب نانا دادا جا رہے ہیں, کتے جناب بیٹے جا رہے ہیں تے بڑھے پیو اپنے جوان بیٹیاں دیاں اپنے جناب جوان بیٹیاں دیاں میتاں نو جناب کندھے دے رہے ہیں. اے بڑھے باپ کہندے نے اج میریاں واریاں میرا بیٹا چھڈ کے جا رہا ہے. اللہ اکبر اللہ. دنیا کائنات تے زندگی بسر کرنے والوں رب دے قرآن دا دوسرا فیصلہ فرمایا کل من علیہا فان. ایک دن ایسا آ جائے گا کہ ہر چیز فنا ہو جائے گی, ہر چیز فنا ہو جائے گی. ایک جناب سمندر ختم ہو جان گے, آسمان دیاں چھتاں پھٹ جان گیاں, آسمان پھٹ جان گے. رب دے قرآن دا تیسرا فیصلہ فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَن شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا وَوُضِعَ الْكِتَابُ وَجِيءَ بِالنَّبِيِّينَ وَالشُّهَدَاءِ وَقُضِيَ بَيْنَهُم بِالْحَقِّ وَهُمْ لَا يُظْلَمُونَ. آسمان تو آواز آئے گی
کل قیامت دا دن ہوئے گا، آسمان پھٹ جان گے، زمین ریزہ ریزہ ہو جائے گی، جناب سمندراں دے اندر اگ لگ جائے گی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے پہاڑ روئی دی طرح آسمان اٹھ جان گے۔ اللہ اکبر اللہ، اے سارے لوگ کل قیامت والے دن اللہ دے دربار دے اندر جمع کر دیتے جان گے۔ انہاں ساریاں دے نام اعمال، انہاں دیاں کتاباں انہاں دے سامنے رکھ دتیاں جان گیاں۔ اللہ دے دربار دے اندر انبیاء بھی آ جان گے، شہداء بھی آ جان گے۔ دنیا تو جناب بابا جی آدم تو لگ گئے، قیامت دے دن تک سارے لوگ اللہ دے دربار دے اندر جمع کر دیتے جان گے۔ اے جناب انہاں دیاں کتاباں کھول دیتیاں جان گیاں، انہاں دیاں کتاباں دے مطابق انہاں دے نال حق دے نال فیصلے کر دیتے جان گے۔ کسے دے نال کر رہی دے دانے دے برابر بھی زیادتی نہیں ہوئے گی۔ اے جناب جس وقت موت آ جانی ہے، رب دے قرآن دا چوتھا فیصلہ فرمایا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جس وقت کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین زمین نو حکم کر دیں گے، اے زمین اپنے اندر انج کر کے زلزلہ پیدا کرے گی۔ اے جناب دنیا تو سارے لوگ اپنی قبراں جو زندہ کر دیتے جان گے۔ اللہ اکبر اللہ، اے جناب اذا زلزلت الارض زلزالہا، جس وقت زمین اپنے اندر زلزلہ پیدا کرے گی، اے اپنے اندر جننے بھی خزانے دے اندر نپے نے اے سارے چک دے باہر لے آئے گی۔ اے دنیا دے جنیاں بھی روحاں آئیاں ہون گیاں، اے ساریاں روحاں انج کر کے زمین دے آ جان گیاں۔ اللہ اکبر اللہ، کیونکہ رب دے قرآن دا پنجواں فیصلہ فرمایا کل من علیہا فان، ایک دن ایسا آ جائے گا ہر چیز فنا ہو جائے گی۔ اللہ اکبر، ہر چیز فنا ہو جائے گی۔ کیونکہ تسی آ جناب دنیا دے عام واقعات سونی رہ جے، جناب بڑے بڑے لوگ بڑے بڑے شہر سیلاب دی لپیٹ دے اندر آ گیا، اللہ دی قسم دنیا نو برباد کر کے رکھ دیتا۔ اللہ اکبر اللہ، شہراں دے شہر پنڈاں دے پنڈ سیلاب اپنی لپیٹ دے اندر لے کے جا رہے ہیں۔ کنیاں جناب زندگیاں کنیاں موتاں اس پانی دے اندر ہوئیاں۔ کئی ویڈیو ویکھی دیاں نے، ایک باپ دے 7 پتر جناب ایکو پانی دے اندر جناب گوتے کھاندے ہوئے اس دنیا تو چلے گئے۔ ایک ماں دے 5 بیٹے، ایک پیو دے 3 بیٹے، کیا انہاں باپ انہاں والدہ نے انہاں ماما نے جنہاں نے اپنی اکھاں دے نال اپنے بیٹیاں نو اپنی اولاد نو روڑدے ہویا ویکھیا، کیا انہاں دے دلاں دی آریاں نہیں چلیاں ہون گیاں؟ چلیاں ہون گیاں، کیونکہ رب دے قرآن دا اٹل فیصلہ ہے کل من علیہا فان، ہر ایک دن ایسا آئے گا کہ ہر چیز فنا ہو جائے گی۔ جناب بڑے بڑے شہر بڑے بڑے جناب پنڈاں دے پنڈ، اللہ دی قسم لوگ اپنے گھراں تو بیکار ہو گیا، اپنی ساری زندگی دی جمع پونجی جناب پانی دے اندر روڑدیا ہویا ویکھیا۔ اللہ اکبر اللہ، لوگوں نے اپنی جانا بڑی مشکل دے نال بڑے جنہ لوگوں نے بچائیاں نے، کیونکہ انہوں نے دنیا دے حالے صاحب باقی ایسن جنہ دیا جانا بچ گئیاں، جنہ دے جناب صاحب مکمل ہو گیا، وہ لوگ پانی دے اندر ڈوب کے مر چکے نے۔ اللہ اکبر اللہ، اے جناب ساڑھے خود گناہاں دی شامت ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ
اللہ دے نبی دے نا بڑے ہی پیارے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں کہ اسی انج کر کے ایک محفل دے اندر بیٹھی ہوئی ہے نا تے اسی بیٹھے ہوندے سا تے حضرت عبداللہ بن مسعود کھڑے ہوندے سی تے پھر بھی ساڑھے تو چھوٹے لگتے سی، چھوٹے یا قد والے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ انج کر کے درخت جڑے نے تھلو صحابیاں نے ویکھیا کہ عبداللہ بن مسعود دیاں بالکل بریک جیاں پنڈلیاں جویں ٹٹیر دیاں لتاں ہوندیاں نے نا اس طرح بریک بریک پنڈلیاں بریک بریک لتاں، اللہ اکبر اللہ۔ صحابہ کرام ہسن لگے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نو غصہ آیا، اللہ دے نبی دے کول چلے گئے، جا کے کہنے لگے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام میرا مذاق اڑا رہے ہیں میریاں لتاں ویکھ کے۔ اللہ دے پاک پیغمبر نے صحابہ نو ملایا، فرمایا میرے صحابہ تانوں پتہ عبداللہ بن مسعود دی اللہ دے ہاں کنا مقام ہے، کنا درجہ ہے، تانوں پتہ ہے اندہ کی مقام ہے؟ فرمایا اللہ دے نبی نہیں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی ایک پنڈلی نو اینڈ کر کے ترازو دے اندر رکھ دیتا جائے، دوسری سائڈ دے احد پہاڑ نو ایک بلڑے دے اندر رکھ دیتا جائے، احد پہاڑ پھر بھی ہلکا پہ جائے گا عبداللہ بن مسعود دی پنڈلی دے مدلے۔ تسی عبداللہ بن مسعود دی پنڈلی دا مذاق اڑان دے یہ تو انہوں نہیں پتا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نو اللہ نے کنا مقام دیتا۔ جس وقت موت دا وقت قریب قریب آیا نا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چارپائی دے لیٹے نے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی دورہ خلافت ہے، حضرت عثمان پتہ کرن گئے، جا کے کہنے لگے عبداللہ بن مسعود اور یار مینو دس تیرا آخری وقت ہے، آخری تیرے سان ہے، تو جو چاہے گا تینوں مل جائے گا، میں عطا کر دے گا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے عثمان اور یار تو میرا جڑا کچھ میں منگنا تو دے سکتا نہیں، تے حضرت عثمان کہندے یار مانگتے صحیح شاید میں عطا کر بھی دیواں، میں 24 لاکھ مربع میل دا حکمران میں جناب عطا کر سکنا۔ حضرت عبداللہ بن مسعود کہنے لگے اے عمر اگر مینو عطا کر دینا تے پھر اللہ کو مینو جنت لے دے۔ اللہ اکبر، کی لے کے دے؟ جنت رب دے کو لے دے۔ تے حضرت عثمان دیاں اکھاں ڈل پیاں، کہنے لگے عبداللہ بن مسعود سوال بڑا وڈا کر لیا لیکن یہ لے کے دے سکتا نہیں، مینو اپنا نہیں پتا مینو جنت ملنی ہے کہ نہیں۔ او حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جنہاں نو اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم، ما ذر عثمان ما عمل بعد اليوم، میرا عثمان اج تو بعد ایک نیکی بھی نہ کرے پھر بھی جنتی ہے، میرا عثمان اج تو بعد ایک نیکی بھی نہ کرے پھر بھی جنتی ہے۔ حضرت عثمان نو 8 دفعہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان کے اندر اعلان فرمایا میرا عثمان اج تو بعد ایک نیکی بھی نہ کرے پھر بھی جنتی ہے۔ تے پھر بھی وہ صحابہ اکرام اپنے جناب آخرت دے واسطے ایک دن حضرت عثمان انج کر کے بستی دے اندروں گزرے، قبرستان دا علاقہ ہے، حضرت عثمان اتھے بیٹھ کے رونا شروع کر دیتا۔ مفسرین بیان کرتے ہیں روندیاں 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 ایک صحابی نے پوچھیا اللہ دے حضرت عثمان جی اے کیا تہاڈی والدہ دی قبر ہے؟ فرمایا نہیں۔ تہاڈے باپ دی قبر ہے؟ فرمایا نہیں۔ تہاڈے بھائی دی قبر ہے؟ فرمایا نہیں۔ فرمایا عثمان جی کیوں اتنا روئی جاندے اس قبر تے بیٹھ کے؟ حضرت عثمان کہنے لگے او صحابہ کرام اے جناب
آخر دیاں گھاٹیاں وچوں پہلی گھاٹی ہے قبر، جیڑا اندے وچوں کامیاب ہو گیا وہ اگے بھی کامیاب ہو جائے گا۔ مینوں اس قبر نو ویکھ کے بڑا ڈر لگدا، میں عثمان بڑا رونا، اللہ مینوں اس قبر دیاں سختیاں کولوں محفوظ فرمائے۔ حضرت عثمان جنہاں نو اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرا عثمان اج تو بعد ایک نیکی بھی نہ کرے پھر بھی جنتی ہے، انہوں قبر دی کنی فکر ہے۔ اللہ اکبر، آسمان تو رب نے قرآن نازل کیتا، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ اکبر، اللہ اے موت انسان ہر وقت یاد کر دی ہے۔ اج تو جناب دنیا دی عیش و عشرت دے اندر آ کے اپنے خالق دے مالک نو بھول گیا، اج اپنی اولاد واسطے جناب بڑیاں تو ٹھگیاں مار رہے ہیں۔ پتہ نہیں تیری اولاد نے تیرے مرن تو بعد تیری قبر تے جا کے دعا بھی کرنی ہے کہ نہیں کرنی؟ اے دنیا دی ساری پونجی، اے جناب سارا دنیا دا مال تو کٹھا کر کے جا رہے ہیں، اینڈ تے تینوں ملے گا کی ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے، اتار لو کپڑے ایندے آخ سنایا ہے۔ اے جناب اے تیرے گل دے اندر جڑے کپڑے نے اے بھی پونا اتار لینے نے، تیرے گل دے وچ تیرے کپڑے نہ نہیں رہندے نے، ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے، اتار لو کپڑے ایندے آخ سنایا ہے۔ اے جناب انسان دے کپڑے اتارے جا رہے ہیں۔ اج جناب دنیا ساری جناب تو پوری زندگی دے اندر اج تو جو کمایا اج تینوں ملن لگے ہے۔ اے انسان ساری زندگی دن رات اپنی اولاد واسطے کماندا رہیا۔ اللہ اکبر، اللہ اے جناب جس وقت ایندا موت آ دی میت دا وقت ہو جاندا ہے، اور پھر دے کے غسل گل وچ او کفنی جا پائی لے او ویرا تیری ای آئی کمائی اے ساری زندگی دی تینوں کمائی ملن لگی ہے، اور پھر دے کے غسل گل وچ کفنی جا پائی لے او ویرا تیری ای آئی کمائی چھوڑ کے چلے تینوں پہنا دے پائی کسے بھی ساتھ کیتا نہیں۔ اللہ اکبر، اللہ اے جناب ادھروں انسان دی موت دا وقت آ جاندا ہے۔ اے جناب جس وقت انسان نہا کے ان جناب میت نو تیار کر دیتا جاندا ہے، پھر جناب انج کر کے آواز دیندے نے او یار جن جن آخری واری چہرہ ویکھنا ہے آگے زیارت کر لو۔ جناب بڑی بڑی دور تو لوگ آندے نے دا چہرہ ویکھن واسطے، جناب بڑی بڑی دور تو لوگ آندے نے آخری واری اس بندے دا دیدار ہو جائے، اور پھر آکن زیارت کر لو آخری وار جے، اور پھر آکن زیارت کر لو آخری وار جے، دیر نہ کرے ہو اس دی قبر تیار جے، آئے پھر ویکھن اس نو دوست یار جے، ویکھن پیارے پیارے دائیں ہون اندی جناب 5 منٹ پہلے مرن تو پہلے اندے سا ختم ہون تو پہلے اے جناب محلے دا چودھری تے نمبردار ہے، اے جناب شہر دا ایم پی تے ایم این اے، اے جناب ملک دا حکمران تے بادشاہ، اے جناب جس وقت اندے سا ختم ہو جاندے نے نالی اندہ نام چینج ہو جاندہ ہے، کہندے نے یار جلدی کرو
میت نو دیر ہو رہی ہے۔ اے کسے نے نہیں آکھنا او یار جلدی کرو MNA نو دیر ہو رہی ہے، او یار جلدی کرو MPA نو دیر ہو رہی ہے، او یار جلدی کرو محلے دے چودھری نو دیر ہو رہی ہے، او یار جلدی کرو مسجد دے خطیب نو دیر ہو رہی ہے۔ اے کسے نے الفاظ نہیں کہنے، اے کہن گے یار جلدی کرو میت نو دیر ہو رہی ہے، اندے دنیا نالوں ناتے ختم ہو گئے نے، اندے جناب نام بھی چینج ہو گئے نے۔ اللہ اکبر اللہ، اے جناب اس بندے دی قبر تیار ہو گئی ہے، اینو جناب قبر دی طرف لے جایا جا رہا ہے۔ اللہ اکبر اللہ، اندے چھوٹے چھوٹے معصوم بچے اپنے باپ دے جناب چار پائی نال لیٹے نے، اے جناب اندی بیوی بیچاری جناب رو رو کے دعاواں پیا کر دی ہے، اے آخری وقت آ گیا ہے، اے ساری زندگی اندے نال گزارن والی اندی بیوی، اے ساری زندگی اندے نال رہن والی اندی بیوی، اے جس وقت نہا کے میت نو تیار کر دیتا جاندا ہے، اندی بیوی بھی ڈر دی نو ہاتھ نہیں لاندی، اندی بیوی بھی اینو انج کر کے ڈر کے اندے کولو پیچھے ہو جاندی ہے۔ او مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی، او مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی، بیوی بیچاری اس دی ڈاڈے دکھ اٹھاوے گی، او مار کے تات مت بال ولچاوے گی، یا کرے گی نکاح اور تھائیں، اڈ گیا توتا جیڑا بولیاں سی پامدا، اے اڈ گیا توتا جیڑا بولیاں سی پامدا، رہ گیا پنجرہ خالی ڈر پیا آمدا، او سکے تو سکا کوئی ہاتھ نہیں لگامدا، ٹوٹ گئے رشتے دور تائیں۔ آج انسان نو جناب قبر دی طرف لجایا جا رہا ہے، اس بندے نو قبر دے اندر اتار دیتا گیا ہے، اگر دے اندے نیک عمل ہوئے اینو جناب جنت اندے واسطے قبر دے اندر بڑے سونے جنت دے اندر ریشمی لباس اینو پہنا دیتے جان گے، اندی جناب قبر دے اندر پچھونا بھی جنت جو آئے گا، اندی جناب جنت دا ایک سائر تو دروازہ، اندی قبر دا ایک سائر دا دروازہ جنت دی طرف کھول دیتا جائے گا۔ اگر اے بندہ برا ہویا، اگر اندے نیک عمل نہ ہوئے، برے عمل ہوئے، اے جناب اس بندے دی قبر نو تنگ کر دیتا جائے گا، اس بندے دی قبر دے اندر جڑا پچھونا آئے گا جہنم دی اگ دا بنا دیتا جائے گا، جہنم والوں اندی قبر دا دروازہ کھول دیتا جائے گا۔ اور قبر مڑوڑے جیویں کولو مڑوڑ دا، قبر مڑوڑے جیویں کولو مڑوڑ دا، گنے دیاں ہڈیاں جیویں ویلن توڑوڑ دا، اور سب کچھ بن دے پیچھے کچھ بھی نہیں چھوڑ دا، جے نہ بچائے اللہ سائیں۔ اللہ اکبر اللہ، اور جدو چابی عمر دی مک جانی، اور جدو چابی عمر دی مک جانی، گڑی چل دی رک جانی، اور نبزارین حکیمہ دے ہاتھ بڑیاں، اور نبزارین حکیمہ دے ہاتھ بڑیاں، گولی موت والی سینے وچ ٹھک جانی۔ اور لوگوں جس وقت انسان دی موت دا ٹائم آ جانا ہے، اس وقت دنیا دے کسے بھی حکیم دی دعائی اثر نہیں کرے گی۔ آج جناب لوگ گلاں کر دینے، اور یار انہوں 10 منٹ پہلے ہسپتال دے اندر لے جاندے شاید بچ جاندا، اور کملے ہاتھے نو پتہ نہیں اندے دنیا نال دنیا دے سائے نے لکھے سی، اگر انسان دے سا باقی ہون اور ڈگ پین آسمان دو نہیں مر دے، اور ڈگ پین
آسمان تو نہیں مردے بوٹا رزق دا جندہ اجے ہریا ہوئے اگر تیرے دنیا دے صحابہ کی تے بس نہیں اگر تیرے دنیا نالو ناتے ختم ہو گئے نے اور دنیا نالو تیرے رشتے ہی ختم ہو گئے نے تو چلدا جا رہے ہیں تے تیرے ساہ ختم ہو گئے نے تو زمین تے ڈگیں تیری روح ختم جناب غضب ہو گئی ہے اے تو زمین تے ڈگیں تیری جناب روح قبض ہو جاندی ہے اے انسان دی موت ہے انسان دی موت دا وقت کوئی نہیں جس وقت انسان دی موت دا وقت آ گیا اس وقت موت آ کے رہنی ہے آج کسی نو کہہ دیو یار چل مسجد دے اندر چلیے رب دا شکر ادا کر لئیے اور رب دیاں جناب حمدہ دے تعریفہ بیان کر لئیے اے بندہ کہندا قاری صاحب مینو رب نے دیتا کی ہے جڑا میں رب دا شکر ادا کراں او کملیا تینوں پتہ کوئی نہیں آ جڑے رب نے تینوں 5-6 فٹ دا قد دیتا ان دے اندر اللہ رب العالمین نے 360 جوڑ بنائے نے کنے جوڑ 360 جوڑ تے 360 جوڑاں دے اندر اللہ رب العالمین نے ایسیاں گریساں بھریاں نے ایسی جناب گریس لائیے اللہ دی قسم اللہ نے تیرا جسم تیرے تابع کر دیتا ہے تو جو کام اندر نال کریں گے تیرے نال کر دے رہن گے ہاتھ نو جدھر مروڑیں گا مڑ جان گے بازو نو جدھر حرکت دے اندر لے آئیں گا تیرے نال حرکت کرے گی تیرے نال تیرے پاؤں چل کے جان گے اے انسان جناب اے جوڑ جڑے بنائے نے اللہ رب العالمین نے 360 بڑے بڑے پیارے جوڑ اگر دنیا دے رہ گئے نا دنیا دے رہ گئے اللہ نہ کرے کسی دا ایکسیڈنٹ ہو جائے بازو دی ٹوٹ جائے یا لت ٹوٹ جائے دنیا دے واقعات نے نا تسی اپنی آنکھاں دے نال بڑے بڑے واقعات ویندے جے جناب ساری کائنات مل جائے دوبارہ اس طرح دی لت بنا سکدے نہیں جڑ ضرور جائے گی تیار ضرور ہوئے گی لیکن اس طرح دی بنے گی نہیں اگر بازو ٹوٹ جائے تو اس طرح دا دوبارہ بن سکتا نہیں کیونکہ اللہ رب العالمین نے انسان دیاں گریساں ہی ایسیاں بھریاں نے ایک باری کام کرنا چھڈ دین دوبارہ کام کر سکتے نہیں انسان اللہ نے اکھاں عطا کیتیاں بڑیاں سونیاں اکھاں دے نال انسان ویندا تے لیکن جس وقت اکھاں جواب دے جان تے دنیا دی کوئی دوائی اثر کرتی نہیں کرتی اللہ اکبر اللہ تے انسان اپنے خالق و مالک